الحاج محمد علی ظہوری قصوری کا لکھا ہوا کلام پیش کروں گا. یقیناً وہ کلام آپ نے سنا بھی ہے اور میرے ساتھ پڑھا بھی. اچیاں اچیاں شاناں میرے سونے دیاں، اچیاں اچیاں شاناں میرے سونے دیاں، میرے سونے دیاں، اچیاں اچیاں شاناں میرے سونے دیاں، میرے سونے دیاں، میرے سونے دیاں، اچیاں اچیاں شاناں میرے سونے دیاں، میرے سونے دیاں، میرے سونے دیاں. اے رب آپ بنایا غمخوار بڑا سونا، غمخوار بڑا سونا، رب آپ بنایا غمخوار بڑا سونا، غمخوار بڑا سونا. میرا یار بڑا سونا سونا، اچیاں اچیاں شاناں میرے سونے دیاں، میرے سونے دیاں، اچیاں اچیاں شاناں میرے سونے دیاں، میرے سونے دیاں. دن سارے ہی سونے نے جڑے رب نے بنائے، دن سارے ہی سونے جڑے رب نے بنائے، پر جڑے وار نبی آیا، جڑے وار نبی آیا او وار بڑا سونا سونا. اچیاں اچیاں شاناں میرے سونے دیاں، میرے سونے دیاں، اچیاں اچیاں شاناں میرے سونے دیاں، میرے سونے دیاں. دشمن نو دعا دے، ڈگیاں نو اٹھا دے، دشمن نو دعا دے، ڈگیاں نو اٹھا دے. اسلام دے والی دا کردار بڑا سونا سونا. اچیاں اچیاں شاناں میرے سونے دیاں، میرے سونے دیاں، اچیاں اچیاں شاناں میرے سونے دیاں، میرے سونے دیاں، اچیاں اچیاں شاناں میرے سونے دیاں. سرے بالی سرے بالی سرے بالی انہیں رحمت کی ادا لائی ہے، حال بگڑا ہے تو بیمار کی بنائی ہے. خود حال جتایا کہ سرکار نے پوچھے، خود حال جتایا کہ سرکار نے پوچھے. میرے سونے مدنی دا بیمار بیمار سونا سونا. اچیاں شاناں ایک کوئی ہاتھ چوکے میں جنہوں میرے نبی دی شان اچھی لگتی ہے مل کے بولو. اچیاں شاناں میرے سونے دیاں، میرے سونے دیاں، اچیاں اچیاں شاناں میرے سونے دیاں. سب رستے مدینے دے سانو جان تو ود پیار، سب رستے مدینے دے سانو جان تو ود پیارے. پر جیڑا روزے نو جاندا ہے او بازار بڑا سونا سونا. اچیاں اچیاں شاناں میرے سونے دیاں، میرے سونے دیاں. مسجد
نبوی دی ہر چیز بڑی سونی اونج مسجد نبوی دی ہر چیز بڑی سونی پر جیڑا روزے دے نال جڑیا او مینار بڑا سونا اونچیاں شاناں میرے سونے دیاں میرے سونے دیاں دنیا دے سفراں تو بندہ تھکی تے جاندا ہے دنیا دیا سفراں تو بندہ تھکی تے جاندا ہے نالے اکوی تے جاندا ہے پر سفر مدینے دا ہر وار سونا اونچیاں شاناں میرے سونے دیاں سفر تو بہت ہوتے ہیں پتہ نہیں سفر لوگ کہاں کرتے ہیں دنیا گھومتے ہیں کاروبار کے سلسلے میں یہاں گئے وہاں گئے ادھر گئے کبھی کاروبار چل پڑا سفر اچھا کبھی کاروبار نہ چلا تو کہتا ہے اس دفعہ مزہ نہیں آیا کہتے ہیں نا کہ اس بار مزہ نہیں آیا لیکن کوئی ایسا مسافر دیکھا جو مدینہ منورہ سے آیا ہو اور اس نے آ کر یہ کہا ہو کہ اس بار ایسا آپ کو کوئی نہیں ملا ہوگا اور ملے گا بھی نہیں انشاءاللہ کیوں اس لیے کہ ہر بار مزہ وکھرا روزے دی زیارت ہر بار مزہ وکھرا روزے دی زیارت دا سونے دا بلاوا ہے ہر بار بڑا سونا اونچیاں شاناں میرے سونے دیاں اونچیاں شاناں میرے سونے دیاں سونے دیاں باتاں نے سونے دیاں نعتاں نے سونے دیاں باتاں نے سونے دیاں نعتاں نے ملیا اے ظہوری نو اظہار بڑا سونا اونچیاں شاناں میرے سونے دیاں